ٹیلی فون گرام بیل نے ایجاد کیتا ہے، کتے اپنے بچیاں نو یہ بھی یاد کروایا کرو کیلنڈر بنایا تے امیر المومنین عمر جی نے بنوایا۔ اے فوجی چھونیاں تے کینٹ بنوائے نے تے کنے؟ حضرت عمر رضی اللہ۔ مسجداں دے وچ نماز تراوی بڑے شوق نال پڑھ دے ہو، تراویاں دا اہتمام کروایا تے امیر المومنین نے کروایا، مدرسے بنوائے، لائبریریاں بنوائیاں حضرت امیر المومنین نے بنوائیاں، 900 جامعہ مسجداں تے 4000 عام مسجداں بنان والا میرا عمر رضی اللہ تعالی۔ خطیباں دیاں تنخواہاں مقرر کرنے والے میرے عمر نے رضی اللہ تعالی۔ اب خطیب تے دور دی بات، امام تے دور دی بات، جیڑا مسجد چ اذان پڑھے حضرت عمر نے او دی بھی تنخواہ مقرر فرما دیتی۔ اسلام تے خوشحالی ہی خوشحالی تے کفر نو کدو بارہ کھاندا ہے کہ اسلام بڑے پھولے، سازشاں شروع ہو گئیاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی جرت، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جذبہ ایمانی فضائل و مناقب حضرت عمر سننے والوں، دعا کرو اللہ اج جڑے ساڑھے کوئی 57-58 اسلامی ملک نے حضرت عمر جیسی غیرت ایمانی نصیب فرما دے۔ وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ۔ اور اسلام دا مخالف گدڑ بھبکیاں لگائے تو کتے تھوڑی جی جرت ایران ورگی کرو ہاں۔ انٹرنیشنل سینیریو اس وقت تو سامنے گزشتہ ہفتے جو حالات چل دے رہنے، اور جیڑا اسلام دبان واسطے آندا ہے پھر مامے خاں امریکہ وچ صلح کروانا جاندا ہے، چلو جی معافی دے دیو۔ کدوں؟ جدوں ایران نے قوت ایمانی دا مظاہرہ کیتا، میری جمعے دیاں مبارک گھڑیاں چ دعائے اللہ پوری دنیا دے مسلماناں نو حضرت عمر جیسا جذبہ نصیب فرما دے۔ سازشاں ہو رہیاں نے اندر کھاتے، جناب عمر دے خلاف ایک پراپیگنڈا تیار کیتا گیا۔ ابو لولو فیروز نامی ایک دشمن سی، مجوسی ہے، اگ دا پجاری ہے، انہوں تیار کیتا گیا۔ ذوالحجہ دی 26 تاریخ تے فجر دا وقت ہے، پیارے عمر فاروق رضی اللہ تعالی لوگاں دے دروازے تے دستک دین دے، نماز فجر دے واسطے لوگاں نو